السلام علیکم ناظرین، اے دیکھو آج دا موسم، آج کافی تند ہے ضلع رحیم یار خان دے وچ، آج اے حالات نے، دسمبر دی 6 تاریخ 2020، کھمبا میرے تو تقریباً 10 فٹ دے فاصلے تے ہے، تو یہ بھی دھند دے وچ گھریا ہوا، اج تے انج لگ رہا جی آسمان زمین پر تھلے اترے ہوئے نے اج ناظرین تہاڈے علاقے دی کیویں او تسی اپنی علاقے دی ویڈیو بنا کے بھیجو تاکہ سانوں بھی پتہ لگے، موسم اچھا لگے نو لائک کریو شیئر کریو سبسکرائب بھی کر دیو چینل، مین روڈ